توجہ کریا جے اے کھٹیاں والیو ضلع قصور والیو اپنی زندگی وال دھیان کرنا اپنی زندگی تے غور کرنا کتے ساڈی زندگی دے اندر تے چار گناہ نہیں پائے جاندے کتے ساڈی زندگی دے اندر چار غلطیاں تے نہیں پائیاں جاندیاں میرے پیغمبر نے تے اج تو 1450 سال پہلے انہاں گناہاں تو بچن دا پیغام دے دیتا ہے جہنم دے عذاباں تو بچن دا پیغام دیتا ہے میرے پیغمبر نے آخرت دا فکر سمجھا دیتے نبی پاک نے جہنم دیاں قول لاگیاں دس دیتیاں نے تو جو کریا جے نبی پاک فرماندے نے مینوں دسیا گیا سونیا جڑا بندہ لیٹیا سی تے ایک بندہ او تے سر تے بار بار پتھر مار رہا سی اے او بندہ ہے او جڑا عالم دین سی آپ عمل نہیں سی کردا ساری رات سو کے گزار دیندا سی دن نوں دے تے عمل قرآن تے عمل نہیں سی کریا کردا اور دوسرے نمبر تے او بندہ جنوں سزاواں ملدیاں پیاں سن او بندہ جدے جباڑے نو چیریا جا رہا سی بار بار چیریا جا رہا سی انج بازار دے اندر نکلدا سی جتوں گزردا جاندا سی جھوٹ بولدا جاندا سی ایدا جھوٹ پھیلا دتا گیا ایدا جھوٹ پھیلا دتا گیا جویں جویں دا جھوٹ پھیلدا گیا ایدیاں سزاواں بدیاں گئیاں نے قیامت تک اے دل انجی سلوک ہوندا رہے گا تیسرے نمبر تے اور لوگوں توجہ کریا جے غور کریا جے نبی پاک فرماندے نے او لوگ او ننگے مرد او ننگیاں عورتاں جنہاں نو تندور دے اندر اگ تے تندور دے اندر سٹیا گیا اگ تے تندور دے اندر جلدے پیسن مینوں دسیا گیا سونیا اے او لوگ نے جڑے بدکاریاں کریا کرتے سن اے او لوگ نے جڑے زنا کریا کرتے سن او جوانو اج ساڈے معاشرے نو اس بے حیائی نے تباہ کر دیتا ہے اس برائی نے تباہ کر دیتا ہے اللہ اللہ دا قرآن کہندے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا تو اب خطاب کے لیے تابتے سخن دے رہا ہوں جناب محترم حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب کو کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام ہوں گے ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الى اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المدثر قم فانذر وربك فكبر تیرے نام تو شروع کی تھی گل مولا تیرے ہتھ وچ لجاں
ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پراں اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا لوکاں کیتیاں کوششاں ساریاں نے جنہ رب کریم دا در چھڑ دیتا اونا جتیاں بازیاں غاریاں نے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات ماشاءاللہ اس سالانہ طریق ساتھ فقید المثال نداء الاسلام کانفرنس کھٹیاں خاص مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا ہارون یاسر صاحب حافظہ اللہ محترم جناب حافظ عبدالرشید صاحب حافظہ اللہ انہ دی رفقاء احباب جماعت اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے تو قبل ماشاءاللہ شیر اسلام خطیب پاکستان شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف سروری صاحب حافظہ اللہ تعالی خطاب فرما چکے دیگر معزز محترم علماء کرام خطابات فرما چکے میرے بعد انشاءاللہ خطیب پاکستان بلبل قرآن میرے مسلک دی جد جان حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ للکار شہین خطیب پاکستان مبلغ اسلام نوجوانہ دے دلان دی دھڑکن حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ اور فضیلت شیخ استاد محترم حضرت مولانا عبد المنان راسق صاحب شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ دیگر علماء کرام انشاءاللہ خطابات فرمان گے اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا تساں احباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات نداء الاسلام دا پیغام اس کانفرنس دا پیغام تساں احباب دے سامنے بڑی محبت دن رکھنا چاہنا قرآن پاک دی بڑی مشہور و معروف سورت سورہ مدثر دیاں 3 آیات تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے اللہ تعالیٰ نے ان آیات دے اندر محبوب علیہ السلام دی ایک ڈیوٹی ایک ذمہ داری جو اللہ تعالیٰ دی طرفوں لگی او دا ذکر فرمائے بڑی محبت نال بڑے پیار نال سماعت فرمانا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ تھوڑی جی آواز کھولو بیس بند کر کے تھوڑی جی کو چلا کے ماسٹر کھولو طرح حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المدثر قم فانذر وربک فکبر فرمایا چادر اوڑھنے والے اٹھو نا اللہ دی تکبیر بلند کرو اللہ دا نام بلند کرو قم فانذر فرمایا سونیا اٹھو آگاہ کرو لوگانو اٹھو لوگانو ڈراؤ اللہ دے عذاباں تو جہنم دے عذاباں تو قبر دے عذاباں تو جہنم دیاں سختیاں تو میدان معاشر دیاں سختیاں تو اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دیاں انہاں ذمہ داریاں دا ذکر قرآن پاک دے اندر کسی جگہ تے سمداد نال بیان فرمایا یا ایھا النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا
فرمایا سونیا اساں تانوں شاہد بنایا مبشر بنایا نذیر بنایا نذیر دا معنی ڈران والا آگاہ کرن والا نبی پاک علیہ السلام جہنم دے عذاباں تو بچان واسطے آئے جہنم دے عذاباں تو آگاہ کرن واسطے آئے آخرت دے عذاباں تو آگاہ کرن واسطے آئے کتے اللہ تعالیٰ نے اس امداد نال بیان فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا بابرکت او ذات جن نے اپنے بندے تے فرقان نازل کیتا تاکہ لوگاں نو آگاہ کر دیتا دے تاکہ لوگاں نو ڈرا دیتا جائے جہنم دے عذاباں تو آخرت دیاں سختیاں تو آئیے صحیح بخاری دی روایت پیش کراؤں میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے جدو نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک دی اے آیا مبارکہ نازل ہوئینا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ سونیا اپنے قریبیانو ڈراؤ نا اپنے قریبیانو جہنم دے عذاباں تو آگاہ کرو نا اپنے قریبیانو جہنم دے عذاباں تو ڈراؤ نا رحمت کائنات علیہ السلام نے اپنے قوم قبیلے دے لوگاں نو اکٹھیاں فرمایا یا معاشر قریش اشتروا انفسکم اللہ اغنی عنکم من اللہ شیئا اے میرے قبیلے والے ہو اے میری قوم والے ہو اپنے آپنوں جہنم دے عذاباں تو بچا لو میں تواڈے قیامت والے دن کم نہیں جیانا اگلی بات دے نال وی قابل توجہ نبی پاک علیہ السلام اپنے چچا نو مخاطب فرماندے نے یا عباس سبنا عبد المطلب اے میرے چاچا عباس رضی اللہ تعالیٰ عنہ اے میرے چاچا جی اشتروا انفسکم لا اغنی عنک من اللہ کی شیئا اپنے آپ نو جہنم دے عذاباں تو بچا لو قیامت والے دن میں تواڈے کم نہیں آنا اگے نبی پاک علیہ السلام نے اپنی پھپھو محترمہ نو مخاطب فرمایا یا صفیہ امت رسول اللہ اے میری پھپھو جان صفیہ اشتروا انفسکم لا اغنی انکی من اللہ کی شیئا پھپھو جان اپنے آپ نو آخرت دے عذاباں تو بچا لو جہنم دیاں سختیاں تو بچا لو تے اگلی گالے دے نلوی کمالے میرے پیغمبر فرماندے نے یا فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم اے میری بیٹی فاطمہ میری گل دھیان نال سن لے میرے مال وچوں جو لینے لے لے لیکن لا اغنی انکی من اللہ کی شیئا بیٹی میں تیرے کسے قسم دے کام نہیں آ سکتا قیامت والے دن تیرے کام آنے نے تینے کمال کام آنے نے اللہ کو اکبر اللہ اور ایسا حدیث پاک دنوں سبق ملتا ہے میرے پیغمبر نے اپنا پیغام پہنچا دیتے اپنے رشتہ داران تک پھر نبی پاک دیان تو پہلا ایک قوم دے غلات کی شن اللہ فرما دینے وَقُلْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا لوگ جہنم دے کنارے تے پہنچ چکے سن میرے پاک پیغمبر نے آکے جہنم دے رستے تو کٹا کے جنت دے رستے تے لگائے کہ میں نبی پاک نے لوگاں نو جہنم تو بچائے جہنم دے عذاباں تو آگاہ کیتے بس ایک حدیث سنانی ہے تے تواڈے کولوں اجازت لے لینی ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت سمرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے آپ فجر دی نماز پڑھا کے صحابہ والا اپنا رخ انور کر دے تے پوچھیاں کر دے میرے صحابہ کسے نو خواب ہوئے آیا کوئی تے بیان کرو صحابہ اپنے اپنے خواب بیان کریا کر دے میرے پیغمبر تعبیر بیان کریا کر دے آج بھی نبی پاک نے فجر دی نماز پڑھائیے صحابہ والا رخ کیتا ہے آپ فرماتے نے میرے صحابہ
رات میرے کو 2 بندے آئے نے انج لے کر کے میں نے ایک مقام تے چلے گئے نے میں ویکھیا کی ایک بندہ لیٹے آئے تے ایک بندہ تے سر تے پتھر لے کے کھڑا ہے اے زور نالے دے سر تے پتھر مار دے سچ پتھر انج سیڑ تے چلا جاندے اے دا سر ریزا ریزا ہو جاندے اے بندہ پتھر اٹھان جاندے اتنی دیر دے اندر دا سر پھر ٹھیک ہو جاندے اے بار بار عمل دہرایا جا رہی ہے میں پوچھئے کون ہے تینوں کی صداواں مل دیاں پیاں نے مینوں دسیا گیا کہ چلو نا اگے گئے ویکھیا ایک بندہ او دے منہ نو انج کر کے جباڑے نو چیریا جا رہی ہے گدی تک چیریا جا رہی ہے کدی سجے پاسیوں چیریا جاندا ہے کدی کھبے پاسیوں چیریا جاندا ہے میرے پیغمبر فرماندے نے اے کی وجہ ہے اینو کس جرم دی سزا ملدی پئی ہے مینوں دسیا گیا سونے اگوں چلو نا توجہ کریا جے غور کریا جے نبی پاک اگے گئے نے آپ فرماندے نے میں ویکھیا کیے کائنات دے لوگوں توجہ کرنا غور کرنا نداء الاسلام دا پیغام نوٹ کر کے لے جانا میرے پیغمبر دا پیغام نوٹ کر کے لے جانا اسلام دا پیغام نوٹ کر کے لے جانا آپ فرماندے نے میں اگے گیا ویکھیا اینج تندور دے اندر ایک جناب منظر ویکھے اے دے اندر ننگیاں عورتاں نے تے ننگے مرد نے انہاں دروں اگ دے شولے نکل دے نے اینج جدوں باہر آن دی کردے نے تے پھر جناب تندور دے اندر چلے جاندے نے میں پوچھیا کون نے انہاں نوں کنا جرماں دیاں سزاواں ملدیاں پیاں نے مینوں دسیا کہ اگے چلو نا اگے گئے ویکھیا ایک بندہ خون دی نہر او دے درمیان دے اندر کھڑے تے ایک کنارے تے کھڑے اے جڑا درمیان دے اندر کھڑے باہر نکلن دی کوشش کر دے کنارے تے کھڑا اے دے پتھر مار دے اے پھر نہر دے اندر گر جاندا ہے اے بار بار عمل دہرایا جا رہی ہے آخر تے مینوں دسیا گیا توجہ کریا جے اوے کھٹیاں والیو ضلع قصور والیو اپنی زندگی وال دھیان کرنا اپنی زندگی تے غور کرنا کتے ساڈی زندگی دے اندر تے 4 گناہ نہیں پائے جاندے کتے ساڈی زندگی دے اندر 4 غلطیاں تے نہیں پائیاں جاندیاں میرے پیغمبر نے تے اج تو 1450 سال پہلے انہاں گناہاں تو بچن دا پیغام دے دیتا ہے جہنم دے عذاباں تو بچن دا پیغام دیتا ہے میرے پیغمبر نے آخرت دا فکر سمجھا دیتے نبی پاک نے جہنم دیاں قول لگیاں دس دتیاں نے تو جو کریا جے نبی پاک فرماندے نے مینوں دسیا گیا سونیا جڑا بندہ لیٹیا سی تے ایک بندہ او دے سر تے بار بار پتھر مار رہیا سی اے او بندہ اے او جڑا عالم دین سی آپ عمل نہیں سی کردا ساری رات سو کے گزار دیندا سی تے دن نوں دے تے عمل قرآن تے عمل نہیں سی کریا کردا اور دوسرے نمبر تے او بندہ جنوں سزاواں ملدیاں پیاں سن او بندہ جدے جباڑے نو چیریا جا رہیا سی بار بار چیریا جا رہیا سی انج بازار دے اندر نکلدا سی جتوں گزردا جاندا سی جھوٹ بولدا جاندا سی ایدا جھوٹ پھیلا دتا گیا ایدا جھوٹ پھیلا دتا گیا جویں جویں دا جھوٹ پھیلدا گیا ایدیاں سزاواں بدیاں گئیاں نے قیامت تک دے نال انج سلوک ہوندا رہے گا تیسرے نمبر تے اور لوگوں توجہ کریا جے غور کریا جے نبی پاک فرماندے نے او لوگ او ننگے مرد او ننگیاں عورتاں جنہاں نو تندور دے اندر اگ تے تندور دے اندر سٹیا گیا اگ تے تندور دے اندر جلدے پیسن مینوں دسیا گیا سونیا اے او لوگ نے جڑے بدکاریاں کریا کرتے سن اے او لوگ نے جڑے زنا کریا کرتے سن او جوانو اج ساڈے معاشرے نو اس بے حیائی نے تباہ کر دیتا ہے اس برائی نے تباہ کر دیتا ہے اللہ دا قرآن کہندے ولا تقربوا الزنا انه كان فاحشا وساء سبیلا فرمایا بے حیائی تے نیڑے نہیں جے جانا اس زنا والی بدکاری دے نیڑے نہیں جے جانا یہ برا رستہ ہے یہ غلط رستہ ہے اج دا جوان اس رستے تے چل پیا اج معاشرے نو اس بیماری نے اس گناہ نے تباہ کر دیتا اج ساڈے معاشرے دے اندر سزاواں نے اج ساڈے معاشرے دے اندر بربادیاں نے اج ساڈے معاشرے دے اندر تباہیاں نے ڈالر مہنگا ہو گئے کائنات دے لوگوں
اے کھان پین دے معاملات مہنگائی دی طرف جا رہے نے، مسلمان ذلت دی زندگی بسر کرم تے مجبور ہے۔ میں حدیث پڑھنا چاہنا وا، نبی پاک نے فرمایا اذا زاخرت الزنا والربا فی قریۃ فقد اقلوا بانفسہم عذاب اللہ۔ نبی پاک فرماندے نے جس قوم دے اندر دو گناہ عام ہو جان اس قوم تے اللہ دا عذاب نازل ہویا کر دے، ایک زنا تے دوسری سود خوری۔ اے سود خوری دی وجہ کر کے، اے زنا دی وجہ کر کے ساڈے معاشرے دے اندر اے اللہ دی طرفوں عذاب آندے پے۔ آؤ ڈر جو جوانو اللہ کو معافی مانگ لو، اپنے گناہاں تو توبہ کر لو، تے اے جڑی برائی ہے زنا والی بے گیاں دے تو باز آ جاؤ۔ قیامت والے دن جو دنیا تے کیتا او دا سامنا کرنا پینے، اللہ دی بارگاہ دے اندر جانا پینے، حساب کتاب دینا پینے۔ ہوشیار بندیا چھڑ دے ندانیاں، ہوشیار بندیا چھڑ دے ندانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آڑیاں، تیرے اگے آڑیاں۔ ہوشیار بندیا چھڑ دے ندانیاں، ساڈیاں ہی کیتیاں ساڈے اگے آڑیاں، ساڈے اگے آڑیاں۔ ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا، کلا ایتھے آیا تے کلا ایتھو جاونا، رات بھی نہیں رکھنا، رات بھی نہیں رکھنا، تیرے دل جانیاں رات بھی نہیں رکھنا، تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آڑیاں، تیرے اگے آڑیاں۔ اور ایک اور اگلے دل بولیا تینو دعوت فکر دے رہی ہے، اللہ کو اکبر مٹیاں تے تھلے جے دو ڈیرا تیرا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے تینو رونا ہے، کنے تینو رونا ہے۔ جس دن اکیلے جگان وال جاویں گا، جس دن اکیلے جگان وال جاویں گا، اوہ میچ لیں گئے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا، تیرے کیسے لگ دے میرے کیسے لگ دے، کول نہ کھلونا ہے، کنے یاد کرنا تے کنے تینو رونا ہے، کنے تینو رونا ہے۔ اور اساں وی نہیں رہنا صدا، اساں وی نہیں رہنا صدا، کبیرائیں کہندیاں مٹی دیاں تیریاں وی صدا نہیں ہو رہندیاں، مٹیاں قبرانی مٹیاں نو، قبرانی مٹیاں نو صدا کنے ڈھونا ہے، کنے یاد کرنا تے کنے تینو رونا ہے، کنے تینو رونا ہے۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے انہاں اندر فرق ضرور ہے، انج فرق ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، کوئی تنگے تن دیاں کپڑیاں تو کوئی کھا کھا مغرور ہے۔ اس بات نو یاد رکھ تو ساجد ہر ایک نے مرنا ضرور ہے، تے کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش مغل چلیا، کوئی بڑیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، تے کوئی بھول گیا مقصد آمن دا، کوئی کر کے مقصد خل چلیا، ایتے کر کوئی یار مسافر گئے، کوئی اج چلیا کوئی کل چلیا۔ اور جڑا ایتھے آیا انہیں ایک نہ ایک دن جانے، اپنی آخرت دی فکر کیجئے۔ نبی پاک نے دسیا اے جڑیاں سزاواں مل دیاں پیاں نے انہاں دے گناہاں دی وجہ کر کے۔ اور چوتھا او بندہ جڑا خون دی ندی دے اندر کھڑے، اے
دے پتھر برسائے جا رہے نے، اے دے اندر بار بار گردا جا رہے ہیں۔ نبی پاک فرماندے نے مینوں دسیے اے او بندہ ہے جڑا دنیا تے سود کاروبار کریا کردا سی، اے دنیا تے لوگاں دا خون چوسدا رہے، اج نو سزاواں ملدیاں پیاں نے۔ میرے بھائی آئیے اپنی آخرت دی فکر کیجئے۔ نبی پاک نے اج تو 1450 سال پہلے جنت دا رستہ بھی دس دتے، جہنم دا رستہ بھی دس دتے۔ نبی پاک نے جہنم تو بچن دا طریقہ بھی دس دتے، جنت دے اندر جان دا طریقہ بھی دس دتے۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔